لو ہن کو جنہیں اے لنگر پانی تقسیم ہونا ہے، حافظ اسامہ جمیل صاحب مائک تے آن اور آ کے کو دو چار پیاریاں پیاریاں بولیاں نعت دیاں حمد دیاں یہ تانوں جناب سنان حافظ اسامہ جمیل صاحب چند اشعار حمد بارک توجہ کرے۔ شاعر کہندے ہیں دن بنایا رات بنائی اللہ نے، اے ساری کائنات بنائی اللہ نے۔ محبت نال کہو، پیار نال کہو سبحان اللہ۔ اور جنہیں تسی سونے لگ دے ہو نا، جنہیں پیارے لگ دے ہو نی پیاری کہو سبحان اللہ۔ اور جے دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ مچھلی لے گئی وچ سمندر، یونس مچھلی پیٹ دے اندر، مچھلی لے گئی وچ سمندر، یونس مچھلی پیٹ دے اندر۔ او کیویں یار دی جان بچائی اللہ نے، او کیویں یار دی جان بچائی اللہ نے۔ دن بنایا رات بنائی اللہ نے، کیا قسمت صدیق نے پائی، کیا قسمت صدیق نے پائی، برات نبی جی دے گھر وچ آئی۔ محبوب نے رب نے اپنے محبوب دی شادی عائشہ پاک دے نال کرائی۔ او کڈی سونی بارات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ پھر میں نبی پاک دی شان اندر چند جملے کہہ جاواں۔ اللہ اللہ فیصلہ بادیا غور کرینا، او میرا نبی کنا سونا میں، جنوں اللہ نے شانہ عطا کیتیاں نے، جنوں اللہ نے مقام عطا کیتے نے، تائیوں میں گلی گلی دے چرچے کرنا پھرنا۔ جیڑے پاسے بھی کن لاواں چرچے تیرے نے، سونیا تیرے نے۔ اور جیڑے پاسے بھی کن میں لاواں چرچے تیرے نے، سونیا تیرے نے، تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے، سونیا تیرے نے۔ اللہ اللہ کنے پیارے جملے۔ مکے وچ ویکھیا تے مدینے وچ ویکھیا، مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا، اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا سونیا، اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا۔ جتھوں ننگ جاوے، جتھوں ننگ جاوے، جتھوں ننگ جاوے، جتھوں ننگ جاوے، مہکن تھاواں چرچے۔ نانا محبت نال پڑھو چرچے تیرے نے، سونیا تیرے نے۔ اللہ تھوڑیاں محبتاں قبول فرمائے۔ بھائی راشد صاحب توجہ کرے آجے۔ جیڑے پاسے بھی کن میں لاواں چرچے، ماشاءاللہ ناظم صاحب دی محبتاں اللہ قبول فرمائے۔ توجہ کرے آجے چرچے۔ نہ کنجوسی نہ کرو، کنجوسی نہ کرو، میں کنجوسی نہیں ہون دینی ہے۔ اے گجراں والے تو آن والا نوجوانی مصطفیٰ دے پیا چرچے کر داوے۔ میں کہ قرآن مینوں دسنا، میرے نبی دی شان دسنا۔ میں قرآن کلو سوال کیتا وے، قرآن مینوں جواب دیندا ہے۔ فرمایا ورفعنا لک ذکرک، اے میرا سن
اے میرا سونا نبی ہے جنہوں اللہ نے شانہ عطا کیتیاں نے میں قرآن کو سوال کیتا قرآن مینوں میرے مصطفیٰ دے چہرے دے بارے دسنا قرآن دے وضحا میں کہ قرآن مینوں نبی پاک دیاں زلفاں دے بارے دسنا قرآن دے واللیل اذا سجا میں قرآن کو سوال کیتا وے میں کہ قرآن مینوں مصطفیٰ دے سینے دے بارے دسنا قرآن دے عالم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک میں قرآن کو سوال کیتا وے میں کیا قرآن میرے نبی حضرت ابراہیم دی دعا بن کے آئے نے قرآن دا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم میں کیا قرآن جس دور دے اندر میرا نبی آیا ہے اس دور دے بارے دسنا قرآن دا لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین میں کیا قرآن مینوں جواب دینا میں قرآن کلو سوال کیتا وے فیصلہ آبادی اپنے نبی دے بارے سوال کیتا وے میں کیا قرآن مینوں میرے نبی دی زبان دے بارے دسنا قرآن دا وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی میں کیا قرآن مینوں میرے نبی دی آنکھاں دے بارے دسنا قرآن دا ما زاغ البصر وما طغی میں کیا قرآن مینوں میرے نبی علیہ السلام دی پشانی دے بارے دسنا قرآن دا قد نرا تقلب وجہک فی السماء میں کیا قرآن مینوں میرے مصطفیٰ دے ہتھاں دے بارے دسنا قرآن دا وما رمیت اذ رمیت ولکن اللہ رما میں کیا قرآن مینوں جواب دینا میں سوال کرنا وا قرآن مینوں جواب دیندا وے میں کیا قرآن مینوں میرے مصطفیٰ دے دنداں دے بارے دسنا قرآن کی آندا یاسین یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین میں قرآن کلو سوال کیتا وے میں کیا قرآن مینوں میرے نبی علیہ السلام دے ابو بکر دے دار دسنا قرآن دے والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون میں قرآن کلو سوال کرنا وا فیصلہ آبادیاں میں سوال کیتا وے میں کیا قرآن مینوں اے تے دسنا مینوں نبی دے ابو بکر دے بارے دسنا قرآن دے والذین آمنوا معہ میں کیا قرآن مینوں نبی پاک علیہ السلام دے عمر دے بارے دسنا قرآن دے اشداء علی الکفار میں کیا قرآن مینوں میرے نبی دے عثمان دے بارے دسنا قرآن کی آندہ رحماء بینہم میں کیا قرآن مینوں میرے نبی دے علی دے بارے دسنا قرآن بول دے تراہم رکان سجدن یبتغون فضلا من اللہ ورضوان میں کیا قرآن مینوں میرے نبی دیاں صفتاں دسنا قرآن دے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا داعیا الی اللہ باذنہ وسراجا منیرا
میں قرآن کلو سوال کیتا وے فیصلہ آبادیاں میں پوچھنا وا قرآن مینوں میرے مصطفیٰ دیاں صفتاں دسنا قرآن آندا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا باللہ و رسولہ و تعزروہ و توقروہ و تسبحوہ بکرۃ و اصیلا میں قرآن کلو سوال کیتا وے میں کیا قرآن مینوں جواب دینا میں سوال کرنا وا قرآن مینوں جواب دیندا وے میں کیا قرآن مینوں میرے مصطفیٰ دے زمانے دے بارے دسنا قرآن آندا والعصر ان الانسان لفی خسر میں کیا قرآن مینوں میرے نبی علیہ الصلوۃ والسلام دی کملی دے بارے دسنا قرآن آندا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا میں کیا قرآن مینوں میرے مصطفیٰ دی چادر دے بارے دسنا قرآن آندا یا ایھا المدثر قم فانذر میں قرآن کولو سوال کیتا وے میں کیا قرآن مینوں میرے نبی دے اہل بیت دے بارے دسنا قرآن آندا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم فیصلہ آبادیاں میں قرآن کلو سوال کیتا قرآن مینوں میرے نبی دیاں بیویاں بارے دسنا قرآن آندا یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما میں کیا قرآن مینوں میرے نبی دے نام دے بارے دسنا قرآن آندا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین میں قرآن کولو سوال کیتا قرآن مینوں میرے نبی دے نام دے بارے دسنا قرآن آندا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما میں قرآن کولو سوال کیتا وے میں کیا قرآن مینوں میرے نبی دے نام دے بارے دسنا قرآن آندا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد میں کیا قرآن میرے مصطفیٰ دے نام دے بارے دسنا اور فیصلہ آبادیہ قرآن بولدا وے قرآن جواب دیندا وے میں سوال کرنا وا قرآن نے جواب دیتا وے قرآن بولدا محمد الرسول اللہ قرآن جواب دیندا وے فیصلہ آبادیاں میں سوال کرنا وا قرآن جواب دیندا وے اسے نبی دے میں چرچے پیا کرنا اور جیڑے پاسے وی کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے تیری شان مصطفیٰ عظمت مصطفیٰ مقام مصطفیٰ بلندی مصطفیٰ رفعت مصطفیٰ شان قرآن حضرت مولانا اسامہ جمیل صاحب گجرانوالا اللہ زندہ باد جیڑے پاسے وی کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے اللہ فیصلہ آبادیہ جیڑے جملے بولن لگا کنے پیارے جملے نے او گاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا گاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی باغاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی باغاراں وچ ویکھیا باغاں دیاں مست باغاراں چرچے
ذرا مل کے ذرا محبت نال چرچے کر لو اللہ اللہ چرچے تیرے نے سونے تیرے نے میرے بھائی عرفان صاحب بھائی عبید اللہ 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 انہاں دیاں محبتاں نوں بھی اللہ قبول فرمائے میں جتھے بھی پروگرام تے گیا واں اے میرے نال گئے نے اللہ اللہ اے بھی بڑی گل ہوندی ہے جی علماء دے نال ٹرنا اللہ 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 انہاں نوں صحت ایمان والی لمبی زندگی دے جیڑے پاسے وی کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے قرآن وچ ویکھیا ایمان وچ ویکھیا قرآن وچ ویکھیا ایمان وچ ویکھیا دین وچ ویکھیا اسلام وچ ویکھیا دین وچ ویکھیا اسلام وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب آیتاں نے تیریاں آداواں قرآن سنیا جی نا سب آیتاں نے تیریاں آداواں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے اللہ اللہ آخری جملے نے توجہ کرے آجے فیصلہ آبادیہ او جملے بولن لگاواں ایتھے تے مینوں کہنا بھی نہیں کہہ پینا کہ فیصلہ آبادیہ سبحان اللہ بول ایتھے تے تو آپ ہی کہہ دینا وے اے جملیاں دے اندر اللہ نے کرانٹی بڑا رکھ دیتا ہے اللہ اللہ شاعر بڑے پیارے انداز نال کہندا وے جھیڑے پاسے وی کن میں لاواں چرچے تیرے نے سونے گا تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے تیرے نے او کل نبیانو او کل نبیانو رب اے فرش تے ویکھیا او کل نبیانو رب فرش تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا کل نبیاں نوں رب اے فرش تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا تیرے رب نوں بھی تیریاں چاواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے تیرے نے السلام ماشاءاللہ ماشاءاللہ جی حافظ اللہ نعرے لا وٹے نہ مار او مینو انج لگدا جے نعرہ تکبیر لگا وٹا مار لگو اینی محبت دا انداز سبحان اللہ انداز ہی بڑا پیارا جناب محبتاں بڑیاں انہاں دیاں اللہ وہی تانوں آباد رکھے شاد رکھے اللہ تانوں خوش رکھے اللہ پاک